عام جنت نہیں جتھے وڑ جاؤ تے سر پاٹن لگ پین ڈانگاں چل پین نہیں وہ جنت کنج دیئے اللہ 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 وہ جنت جندے وچ ہمیشہ جوانی جندے وچ مچھلی دی پہلی مہمانی جندے وچ سونے تے چاندی دے برتن نصیباں والے سبحان اللہ برتن او جنت جندے وچ زمردی زمینہ زمینہ تے بچھیاں سبد رنگ کلینا تے ریشم دے تکیے لگے نے بڑی عیش و عشرت دے دریا بخے نے اندازہ نہ جنت کدی لا سکو گے کیڑی نعمت نو جھٹلا سکو گے خطیب اسلام بلبل قرآن حضرت مولانا قاری عمر فاروق صدیقی صاحب حفظہ اللہ تعالی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل أنبئكم بخير من ذلكم للذين اتقوا عند ربهم جنات دن وانگوں روشن راتاں ہیں تے کڈا سونا کردار نبی دا سارے جگ وچ چمکا ماردا ہے ہر لشکار نبی دا تے میاں عمر تیرا رب رکھا تو کر اتبار نبی دا تے اس دل نو چیر کے سٹ دئیے جس دل وچ پیار نہیں نبی دا مختصر حمد و صلاۃ تو بعد عزیز بھائیو اللہ تعالیٰ دا نہایت ہی شکر ہے کہ جندی توفیق خاص نل اسی اللہ دے گھر اندر جمع ہوا میں دعا کرنا اللہ تواڈے تمام ویراں دا ایک منٹ دا بیٹھنا قبول فرمائے اور اللہ اس مسجد نو قیامت تک آباد فرمائے انہوں چلان والے محنت کرن والے اللہ پاک انہاں دی زندگی اندر برکت پائے جو قرآن پاک دی آیت دا ایک ٹکڑا میں تلاوت کیتا ہے اس آیت اندر اللہ پاک نے تقوی دا ذکر فرمایا ہے تقوی دا معنی ہے کسی چیز تو رک جانا انج کہہ لو کہ انہاں کمہ تو رکنا جنہ تو اللہ اور اللہ دے رسول نے رکن دا حکم عطا فرمایا ہے تو جڑا بندہ تقوی اختیار کردہ ہے اللہ پاک نے اس آیت اندر ان دیواز سے بڑے انعام رکھے لیں میں بغیر کسی لمبی چوڑی تمہید تو انہاں انعامہ دا ذکر کرنا ہے
تاکہ جن دی خاطر اسی نیکیاں کر رہے ہیں، گناہاں تو بچ رہے ہیں، روزے رکھ رہے ہیں، قیام کر رہے ہیں، انعام کیا ہے؟ تے دو گلاں تسی یاد رکھنیاں نے۔ جدو کملی والے دا نام ہے تے کی پڑھنا ہے؟ گج کے پڑھو ہاں صلی اللہ علیہ وسلم۔ تے جدو میں قرآن پڑھاؤں تو کی پڑھنا ہے؟ سبحان اللہ دا معنی ہے اللہ پاک ہے۔ اللہ میرا ایمان ہے تاک رات ہے، تسی بار بار کہو گے نا اللہ پاک ہے، اللہ پاک ہے، آواز آنی میرے بندیوں میں تانوں گناہاں تو ہی پاک کر چھڑیا۔ کہو گے انشاءاللہ؟ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دا نام آئے درود نو پیار نال محبت نال ذوق نال پڑھ لو، کیونکہ میرا ایمان ہے کملی والے دا نام سن کے امتی انج کھل جاندا ہے جویں گلاب دا پھول کھل جاندا ہے۔ ہن پڑھو گے درود انشاءاللہ۔ اے کئی بندے نا وچ پریشان جا بیٹھے نے، پتہ نہیں بیچارے دم کروان آئے نے۔ میں دم نہیں کرنا آیا، میں تو تانوں کوئی شے سنانی ہے۔ کہو سبحان اللہ، اللہ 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 اللہ۔ نالے ایک ہور گل ہے، جتھے اللہ پاک دا ذکر ہے نا نبی پاک دا ہونا چاہیے نا۔ اللہ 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 اللہ، توجہ رکھنا دراؤ کہ محفل وچ آقا دی گل بات ضروری ہے، جیویں حمد ضروری ہے ایویں نعت ضروری ہے۔ اور کوئی منے یا نہ منے، کوئی منے یا نہ منے، ساڈا تے عقیدہ ہے، اوندا ذکر اوندا چرچا دن رات ضروری ہے، جیویں حمد ضروری ہے ایویں نعت ضروری ہے۔ اللہ اللہ اللہ۔ میں ایک اور دعا کرنا، اللہ سونے آپ جڑا تیرے نبی تے درود پڑے ایسے سال ہی مدینہ وکھا دے۔ مدینہ بھی ویکھنا ہے نا انشاءاللہ۔ اللہ اللہ، یہ بھی دعا کریے پھر اگے چلنے ہیں۔ اللہ اللہ، مولا دکھا دے سب نو مدینہ حضور دا، مولا دکھا دے سب نو مدینہ حضور دا، سب سونے نالوں سونا مکھڑا حضور دا، آنو تے شانو سونا، آنو تے شانو سونا، ساری جہانو سونا، عمر تو سن لے آکے نغمہ حضور دا، عمر تو سن لے آکے نغمہ حضور دا، مولا دکھا دے سب نو مدینہ حضور دا، امت دا آیا والی موڑے تے کملی کالی، سب نبیاں چوں آلہ ویرو رتبہ حضور دا، مولا دکھا دے سب نو مدینہ حضور دا، جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نادل ہون والا۔ ہون درہ پوری توجہ رکھنی ہے، وقت تھوڑا ہے تے میں انشاءاللہ کچھ تانوں گالے سمجھانی ہے۔ اللہ اللہ فرمایا قُلْ أَنُبِّئُكُمْ بِخَيْرٍ مِّن ذَلِكُمْ، فرمایا میرا محبوب پیغمبر لوکاں نو خبر دے دیو نا، تانوں ایک عظیم پیکج نہ دسیے، بڑی بڑی آفر ہے۔ اے دنیا دے پیکج نے نا، کوئی جائز دا، کوئی وارد دا، کوئی ٹیلی نار دا، کوئی دن دا، کوئی رات دا، کوئی جنوری دا، کوئی فروری دا،
اللہ پاک بھی ایک پیکج دے رہے نے اللہ سونیا اے تیرے بندے پوچھنا چاہتے نے یہ پیکج ہے کنا واسطے آ فرمایا للذین اتقوا عند ربہم جنہ بندیاں نے تقوی اختیار کر لیا اللہ اللہ جنہ چھوٹا گناہ بھی چھڑ دیتا بڑے گناہ تو بھی بچ گئے اللہ سونیا جڑا بندہ چھوٹا گناہ بھی چھڑ دے گا بڑے گناہ تو بھی معافی مانگ لے گا اللہ دیوں دیوار سے پہلا انعام کیے پہلا انعام یہ ایڈا سوادی ہے کہ سن کے بندے دا دل ٹھر جاتا ہے اللہ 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 پہلا انعام کیا ہے اللہ سونیا جڑا گناہ چھڑ دے گا پہلا یہ فرمایا جنات میں انہوں جنت عطا کرانگا اللہ جنت لینی ہے کہ کوئی نہ جنہیں جنت لینی ہاتھ کھڑا کرو ماشاءاللہ اللہ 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 میں جنت وچ بھی کٹھیاں کر دے تے جنت کنج دیئے عام جنت نہیں جتھے وڑ جاؤ تے سر پاٹن لگ پین ڈانگا چل پین نہیں وہ جنت کنج دیئے اللہ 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 وہ جنت جندے وچ ہمیشہ جوانی جندے وچ مچھلی دی پہلی مہمانی جندے وچ سونے تے چاندی دے برتن نصیباں والے سبحان اللہ برتن او جنت جندے وچ زمردی زمینہ تے بچھیاں سبد رنگ کلینا تے ریشم دے تکیے لگے نے بڑی عیش و عشرت دے دریا بخے نے اندازہ نہ جنت کدی لا سکو گے کیڑی نعمت نو جھٹلا سکو گے اللہ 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 پہلا انعام جنت والا تے دوسرا انعام کیا ہے فرمایا تجری من تحتہا الانہار تھلے نہران چل دیاں ہونگیاں فرمایا محل بھی دیاں گا جنت بھی دیاں گا تے محل دیاں گا کنال ویو اندر کتے بلا کنال ویو انہوں کہندے نے جتھے بندے دا مکان ہوئے تے سامنے نہر چل دی ہوئے اللہ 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 فرمایا محل بھی دیاں گا تھلے نہران چل دیاں ہونگیاں کتے دودھ دیاں نہران کتے شرابن تہورا دیاں نہران کتے باجنا پانی دیاں نہران تے اگلا انعام کیا ہے فرمایا خالدین فیہا جنت پکی پکی دیاں گا جنت دیاں نہران بھی پکیاں یہ اگلا انعام کیا ہے فرمایا وَأَزْوَاجٌ لڑکیاں عطا کرانگا وَأَزْوَاجٌ حوراں عطا کرانگا وَأَزْوَاجٌ اللہ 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 نبی کریم نے فرمایا اللہ پاک نے جڑیاں جنت دی اندر حوراں بنائیاں نے نا ایڈیاں پکیزہ نے ایڈیاں خوبصورت نے ایڈیاں بیوٹیفل نے اللہ اللہ ایڈیاں سونیاں بنائیاں نے نبی کریم نے فرمایا حور تے حور رہ گئی حور داگر ایک ڈبٹا اللہ دی زمین تے گر جائے تے قیامت تک پین والیاں راتاں بھی چمکن لگ جان گیاں اللہ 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 ہے کہ نواز سے نمازیو توڑے واسطے اور روزے دارو توڑے واسطے اللہ اللہ تے اگلا انعام کیا ہے آواز تھوڑی جی بریک کر دیو ویسے بڑی پیاری ہے لیکن ابھی جناب بریک کر دیو اللہ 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 فرمایا اگے کی فرمایا خالدین فیہا وَأَزْوَاجٌ حوراں عطا کرانگا وَرِضْوَانٌ مِّنَ اللہ تے میرا برادی ہو جاوانگا
دنیا تے میرا بندہ گناہ کردا میں ناراض ہو جاندا پھر میرا بندہ معافی مانگ لیندا میں اپنے بندے تے خوش ہو جاندا تے ویر جی اپنے رب نو منا لینا چاہیدا ہے اپنے رب نو راضی کر لینا چاہیدا ہے اوے میرے بزرگوں تے بابیوں تے جوانوں اپنے رب دے ترلے پا لینے چاہیدے نے ایک وقت ہوندا ہے رب بن جاندا ہے ایک وقت ہوندا ہے رب نہیں مندا ایک وقت ہوندا ہے رب راضی ہو جاندا ہے اللہ اللہ ایک بابا جی نا بازار وچ ٹرے جا رہے نے اللہ دے ولی بندے تبلیغ پیا کردا ہے تے جواناں نوں کہندا جوانو نمازاں پڑھیا کرو نا ایک بندے نے پوچھیا بابا جی کی پہ کر دیو انہاں آکھیا انہاں لوکاں دی اس مالک نال صلح کروان دے آواں او مندا اے اے نہیں مندے اے کہندے نے صلح نہیں کرنی پھر ایک دن آیا او ہوئی بابا قبرستان وچ ٹریا جاندا تے اکھاں چوں آنسو پیا بہاندا اے جوان نے پوچھیا بابا جی اج قبرستان وچ ٹرے پھر دیو انہیں آکھیا ہن اس مالک دی انہاں نال صلح کروان دے آواں اگے او مندا سی اے نہیں سن مندے ہن اے کہندے نے معافی لب جائے او کہندا میں معاف نہیں کرنا ویر جی کی پتہ لگا رب نو منا لینا چاہیدا ہے رب دے ترلے پا لینے چاہیدے نے اج چند دن باقی رہ گئے نے رو کے منا رب نو سجدے کر کے منا رب نو کھیڑے پہ کے منا رب نو اے تسی ویکھو نا عید آندی پئی ہے نا اے ساڈے چھوٹے چھوٹے بچے رون لگ پیندے نے ابا جی میں فلانی شے لینی ہے تے ابا جی کہندے نے بیٹا اس دفعہ پیسے بڑے تھوڑے نے اے شے نہیں لب سکدی تے بچہ جاندے اپنی امی دے کول چھٹیاں چھٹیاں مکیاں ماردا اے چھوٹے چھوٹے نخرے کردا اے تے ماں کہندی اے اینو لے دیو نا جو منگدا لے دیو نا بچے دی گل منی گئی آسمان تو آواز آندی اے میرے بندے تیرے بچے نے رو کے تینوں منا لیا پر تو مینوں نہیں منایا کاش تو مینوں منا لیندا کاش تو میرے ترلے پا لیندا کاش تو میرے سامنے آنسو بہا لیندا ویر جی رب نو منا لینا چاہیدا ہے اے کئی بندے اعتراض کردے نے لو جی گناہ نے زیادہ نے کی کریے کیویں رب نو منائیے نہیں نہیں ویر جی بڈھا بابا ہو گیا ہے ادھی رات دا ٹائم ہے پریشان بیٹھا ہے کوئی بھی نیڑے نہیں آندا حتیٰ کہ نیند بھی نیڑے نہیں آندی بڈھا بابا سوچی پہ گیا ہے میں بڑی دنیا پھر لئیے میں بڑے گناہ کر لینے تے ہون بڈھا ہو گیا وہاں ہون کوئی بھی میرے قریب نہیں آندا آسمان تو آواز آندی ہے میرے بندے اسی آج بھی تیرے قریب اسی آج بھی تیری گل سننے اسی آج بھی تیرے آنسو ویکھنے پھر کی بنیا بابا اٹھ پہ آئے ہولی ہولی مسجد آیا وضو کر لے آئے ہاتھ دھوندا ہے ہتھاں دے گناہ یاداں لگ پیندے نے منہ دھوندا ہے چہرے تے گناہ یاداں لگ پیندے نے مسجد ایک نکر وچ آ کے بیٹھ گیا ہے آنسو بہاندا ہے ٹائی مار کے رون لگ پیندا ہے آسمان تو آواز آندی ہے میرے بندیا تیرا چلنا مینوں پسند لگیا تیرا وضو کرنا مینوں پسند لگیا تیریاں چیخاں مارنا مینوں پسند لگیا اللہ جی انعام کی لبے گا فرمایا انعام وے تیری آنکھ چوں آنسو دا قطرہ بعد وچ ڈگے گا میں رب نے تینوں معاف پہلے کر چھڑے آئے اسی آج بھی تیرے قریب اللہ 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 یہ بھی انعام ہے جڑا بندہ تقوی اختیار کر لیندا ہے اللہ کولوں معافی مانگ لیندا ہے اللہ پاک ہوندے تے خوش ہو جاندے نے اگلا انعام کیا ہے فرمایا واللہ ولی المتقین جڑا بندہ تقوی اختیار کردا ہے میں رب ہوندے نال او مسجد ہوے میں ہوندے نال او گھر وچ ہوے میں ہوندے نال او بازار ہوے میں ہوندے
دے نال لوکی گلاں کردے نے اے تے مر جائے گا اے تے ڈوب جائے گا ایندا تے نا ہی نہیں رہے گا آسمان تو آواز آندی ہے میرے بندیا ڈولی نا میں تیرے نال جن دے نال رب ہووے انہوں کچھ نہیں ہوندا اللہ اللہ اول حمد خدا دے تائیں آتے جو مالک ہر دا اس دا نام پکارن والا کسی میدان نہیں ہر دا واللہ ولی المتقین آخری گل سن لو تاکہ ٹک لگ جائے کدی کدی نا تقوی دی وجہ تو اللہ کلوں غلامہ دی معافی منگن دی وجہ تو اللہ پاک بندے نو وقت دا بادشاہ بنا دے دے وقت دا حکمران بندا ہے تسی آکھو گے دلیل کیا ہے دلیل سن لو ذرا اللہ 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 سب تو بڑی دلیل سیدنا یوسف علیہ السلام اللہ پاک نے کتھوں نکلے پراواں نے باپ دی کو چکڑیا پھر کنویں وچ پہنچایا اللہ پاک نے کنویں چکڑیا پھر منڈیاں وچ لے گئے پھر منڈیاں چکڑیا ایک محل وچ چلے گئے سبحان اللہ محلہ وچ پرورش پہ پاندے نے نبی تے ویسے ہی سونا اتوں نبی اتوں محلہ میں ٹر گیا کڈا شہزادہ لگدا ہوئے گا کڈا سونا لگدا ہوئے گا اللہ فرماتے نے وراودته التي هو في بيتها وغلقت الابواب وقالت هيت لك قال معاذ الله اسے گھر دی ملکانی فریبتا ہو گئی ہے کنڈیاں لا لیاں جندرے بند کر لے ہئی تلک یوسف تک تے سینا ہئی تلک یوسف میری جوانی تے ویکھنا کہے زلیخا یوسف میاں آتے سانو پیار تہاڈا یوسف کہے سانو پیار زلیخا تائیں سانو پیار اللہ دا کہے زلیخا یوسف میاں تیرے کند چمبے دیا کلیاں یوسف کہے ہزاراں کلیاں مٹی دے وچ رلیاں نی بی بی میں کیویں تیرے وال ویکھاں اس دل وچ پیار آ گیا ہے اس دل وچ یاری لگ گئی ہے اس دل وچ تقوی آ گیا ہے نی بی بی جتے تقوی آ جائے اتے دال نہیں گلیا کر دی میں اپنے رب کو ڈرنا وا انہیں آکھیا گل سن یوسف میں ساریاں تے پردہ پا دیتا ہے یوسف کوئی نہیں ویکھدا یوسف نوکر بھی نہیں ویکھدے یوسف میں پرائے منسٹر دی بیویاں ویکھ جوانا جناب یوسف دا تقوی کائنات دیاں دولتاں ہون تے قربان کر دیاں فرما دینی بی بی تو کہنی ہے کوئی نہیں ویکھدا تے میں کہنا وا او ویکھدے جڑا کالیاں راتاں وچ کالیاں کیڑیاں نو ویکھدا ہے کالے پتھراں تے آوازاں سندا ہے بی بی اور رب پیا ویکھدا ہے ہن ویکھیا جدرا ہن موضوع مکن لگا ہے ہن ٹک لگن لگا ہے ہن ذرا گل سنیا جے اللہ پاک نو تقوی پسند آیا کہ نہیں آیا اللہ پاک نے چکیا مصر دا بادشاہ بنا دیتا انج تخت تے بیٹھے ہوئے نے پرا دانے لین واسطے آئے نے انہاں کیا قرآن کہندا ہے بڑا پیارا قرآن ہے مٹھا قرآن ہے فرمایا کالو یا ایوہ العزیز مسانا وآہلنا الزر وجئنا ببزاعت مزجات فأوفی لنا الکیل وتصدق علینا جناب یوسف دے سامنے بورے پکڑ کے آئے نے
تے جناب یوسف نے ویکھیا اے تے اوہی میرے بھرا نے جڑے تھپڑ مار دے رہے نے جنہ ظلم کیتا ہے تے جناب یوسف پیغمبر دے کول آ کے کہندے نے عزیز مصر اسی نبیاں دی اولاد ہاں ساڈے باپ دا نام نبی یعقوب ہے تے جناب یوسف دیاں اکھاں ڈل پئیاں نے اج 40 وریاں تو بعد باپ دا نام سنیا ہے اکھاں چوں آنسو آ گئے اللہ اللہ تے جان دے ہو نا بندہ پورے جسم تے کنٹرول کر سکتا ہے آنسواں تے کنٹرول نہیں ہوندا انہاں پوچھیا جناب یوسف فرماندے نے اللہ پاک دی طرف آرڈر آ گیا ہے فرمایا جان دیو قال هل علمتم ما فعلتم بیوسف و جان دیو یوسف نال کی کر دے رہے ہو جان دیو یوسف نو کیویں تھپڑ مار دے رہے ہو انہاں دے پیراں تھلوں زمین نکل گئی کتھے 40 بریاں دی گل اے تے کتھے عزیز مصر گلاں پیا کر دے ایک اگے بڑھیا انہیں آکھیا انج لگدا اے ایندی بولی ساڈے باپ یعقوب نال رل دی اے ایندا بولنا انج دسدا اے ایڈا سونا اے ایندی بولی تو پتہ لگدا اے جویں یوسف اے ایک نے جرت کی تھی انہیں آکھیا انک لانت یوسف کہ تو ہی تے یوسف نہیں دا فرمایا ہاں ہاں میں یوسف ہاں ہن ویکھیا جدرا جیڑی گل میں تانوں دسن لگا واں بھراواں نے آکھیا یوسف اسی تینوں کنویں اندر پھینکیا پھر منڈیاں وچ چلا گیا او کیڑیاں رکھتاں پڑھدا رہیا ہے کیڑے وظیفے کردا رہیا ہے کیڑے چگاٹھ لاندا رہیا ہے اج وقت دا بادشاہ بن گیا ہے تے حضرت یوسف فرماندے نے انہو من یتقی و یصبر اے میرے پراؤ جڑا بندہ تقوی اختیار کردا ہے اللہ اس بندے نو وقت دا بادشاہ بنا چھڑدا ہے اللہ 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 تقوی اختیار کیجئے ذرا اینڈ تے اشار سن لو نہ تو پرہنی نہ اچھا بندیا نہ پیو رہنا نہ ماں بندیا ہر شے نے آخر مک جانا ایک رہنی رب دانا بندیا نہ تو پرہنی نہ اچھا بندیا نہ پیو رہنا نہ ماں بندیا اج مٹی پیرا تھلے ہیں کل مٹی تھلے تو ہونا جد پتہ ہے سب نے ٹر جانا پھر کاندے لئی رونا تونا اٹھی گدیاں قبراں بندیا اٹھی گدیاں قبراں بندیا ہر شے نے آخر مک جانا ایک رہنی رب دانا بندیا نہ تو پرہنی نہ اچھا بندیا نہ پیو رہنا نہ ماں بندیا اللہ کی دعا ہے اللہ سانو تقوی اختیار کرنی توفیق عطا فرمائے میں اپنے وقت تے پہنچیا سا ماشاءاللہ قاری صاحب قرآن پڑھ رہے سن بہار لگی سی دل کردہ تھی سنی جائیے لیکن وقت تھوڑا ہے اللہ کی دعا ہے میں جو بیان کیتا اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ المبین